جلال نے ارشاد فرمائے، اے محبوب دے گھرانے والوں، اللہ تبارک و تعالی دی چاہت مرضی اور ارادہ یہ ہے کہ وہ تو کو ایویں پاک فرماوے جیویں کہ پاک کرن دا حق ہوندے۔ پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ چونکہ اطیب گن، صرف آپ پاکیزہ طیب یا طاہر نہیں بلکہ آپ اطہر گن۔ سبحان اللہ۔ اللہ تعالیٰ دے سارے نبی پاکاں دے سردارن، آپ چونکہ امام الانبیاء گن، اس واسطے آپ اطیب اطہر اور آپ دا جڑا لطفہ زکی ہے وہ ازکا ہے، پاکیزہ ہے۔ تو اللہ تبارک و تعالیٰ نے پاک محبوب دے واسطے گھر بھی پاک بنے اور اس گھر دے اندر آمن والیاں جڑیا پاک بیبیاں ہن انہاں کو بھی پاک بنے، والمحبوب دے جسم انور آپ دے نطفہ مبارک دے وچوں جڑی آپ دی اولاد ہے، آپ دے صاحبزادے گن یا صاحبزادیاں، اللہ تبارک و تعالیٰ نے انہاں کو بھی پاک بنائے۔ اور والمزید اللہ تبارک و تعالیٰ نے جس طرح پاک محبوب دے بستر دے واسطے پاک بیبیاں دا، پاک ازواج دا انتخاب فرمائے، ایویں پیارے محبوب دے صاحبزادیاں دے واسطے بھی اللہ تبارک و تعالیٰ نے اگوں انہاں دے واسطے جڑے ور اور شوہر بنائیں، اللہ تعالیٰ نے او بھی پاک عطا فرمائیں، جو ہمیشہ قرآن دا قانون ہے، پاکاں دے واسطے پاک ہوندے رہندن تے پلیداں دے واسطے پلید ہوندے رہندن۔ اس ماہ مبارک دے اندر 3 رمضان کریم کو سیدہ طیبہ طاہرہ سیدہ خاتون جنت پاک رضی اللہ تعالی عنہ آپ دا وصال مبارک ہے، اور 10 رمضان کریم کو سیدہ خاتون جنت پاک دی پیاری امی جان، ساری پیاری اماں سیدہ طیبہ جنہ دا لقب پہلے زمانے دے اندر بھی طاہرہ ہے، سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ دا یوم وصال ہے۔ اور اسی طریقے دے نال چونکہ بدر دے اندر حضرت عثمان غنی اس واسطے شریک نہ تھی سگے ہن کہ سیدہ رقیہ پیارے محبوب دی لخت جگر تکلیف نال ہن، نبی پاک علیہ السلام نے فرمایا، اے عثمان تسا میری بیٹی دی تیمارداری کرو، میری بیٹی دے قریب رہو، بدر دے اندر اللہ تعالیٰ جو میرے غلامے کو مقام عطا فرمیسی، اے عثمان میں مصطفیٰ تو کو اس مقام دے اندر شامل فرما۔ واہ سبحان اللہ۔ دنیا تہادیے کہ نبی دی حد کک دا اختیار نہیں، حضرت عثمان غنی بدری صحابی ہے، واہ واہ، جبکہ شریک تنی ہوئے۔ کیا بات۔ پیارے محبوب نے بدر دے اندر حضرت عثمان غنی کو شامل فرمائے، اور اس تو یہ بھی پیغام ہے کہ جڑا پیارے محبوب دے گھرانے دی خدمت کرے اللہ تبارک و تعالیٰ کو اعزاز عطا فرمائے دے۔ عثمان غنی پیارے محبوب دی لخت جگر دی خدمت دے اندر جو ہن اللہ تبارک و تعالیٰ نے جو بدر دے اندر تلوار چاون والیوں کو رتبہ عطا فرمائے، رب ذوالجلال نے اوہ بدری ہومن والا رتبہ حضرت عثمان غنی کو بھی عطا فرمائے۔ حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی سب تو پہلی زوجہ محترمہ ہے، اور جب تک آپ حیات رہن نبی پاک علیہ السلام نے بھی نکاح نہیں فرمایا۔ جی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ آپ کو شرف حاصل ہے کہ آپ نے مستورات دے وچوں سب تو پہلے پیارے محبوب دا کلمہ طیبہ پڑھے، اور اس تو اگلا شرف کہ پیارے محبوب دی ساری اولاد سوائے سیدنا ابراہیم رضی اللہ تعالی عنہ دے کہ حضرت ماریہ قبطیہ دے وچوں باقی پیارے محبوب دے صاحبزادے اور 4 پیارے محبوب دیا صاحبزادیاں
میں صاحبزادیاں دے نال گنتی دا لفظ ہی واسطے نہیں بولیا جو روایات دے اندر اختلاف ہے. محبوب دے جتنے صاحبزادے گن 3 گن 4 یا 5 گن سارے سرے سر دا تاج ہیں. اور 4 پیارے محبوب دیا صاحبزادیاں بنات اربع یہ سب اولاد حضرت خدیجہ الکبریٰ دے بطن اقدس دے وچ ہوئے. پیارے محبوب دا لطفہ مبارکہ اور حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ دے بطن اقدس دے وچ ہوئے. کتنی شرف ہے حضرت سیدہ خدیجہ الکبریٰ دے واسطے کہ حضرت خدیجہ الکبریٰ جو انسان دی عزت دا باعث ہے. اسلام محبوب دا کلمہ طیبہ اس واسطے کہ جتنا مرضی قرابت ہوئے خاندانی اگر محبوب دا کلمہ نہیں نصیب ہویا تو ابو لہب کی کوئی اوقات نہیں. حضرت بلال کو خاندانی اگرچہ قربت حاصل نہیں مگر محبوب دا کلمہ جو نصیب تھے تو حضرت بلال کعبے چھت تے کھڑے ہو کے اذان کھڑے پڑھ دے. اس واسطے کہ انہوں کو محبوب دا کلمہ طیبہ نصیب ہے. پیارے محبوب دی غلامی نصیب ہوئی ہے. سب تو بڑا شرف اما خدیجہ الکبریٰ دے واسطے کہ آپ نے سب تو پہلے عزت اور تکریم ادب کو ملحوظ خاطر رکھتے ہوئے آل سنت نے ایک ترتیب بڑھائی ہے کہ مستورات دے وچوں سب تو پہلے حضرت اما خدیجہ الکبریٰ نے محبوب دا کلمہ پڑھے. یعنی او گلشن اسلام دے ابتدائی جڑے گل اور پھل گن انہاں دی اندر اما خدیجہ الکبریٰ دا نام مبارک موجود. سبحان اللہ. نبی پاک علیہ السلام دی زوجیت ایک چھوٹا جیا شرف نہیں. دراصل لوگوں نے اللہ تعالیٰ دے پیارے نبی دے مرتبے اور مقام کو بیان کرنا چھوڑ لیتے. اور یہ بھی ایک سازش ہے یہود و نصارہ کہ دنیا کو نبی دے دروازے تو دور کرو. اگر نبی دے نال منسلک رہی دنیا ولتا نبی دے یارہ دا نا چاہے دے راسل ولتا نبی دے صحابہ دا نا چاہے سل. جب نبی دے غزوات دا ذکر آسی تب بدر ہوئے یہود ہوئے خندق ہوئے ہر مقام دا ہوتے صدیق دا نام بھی نال آسی عمر دا نام بھی نال آسی عثمان علی طلحہ و زبید دا نام بھی نال آسی. لہذا تو سب دنیا کو نبی دے در تو دور کرو تاکہ نہ نبی دا تذکرہ نہ صفہ والے غلامہ دا تذکرہ نہ نبی دے اصحاب دا تذکرہ نہ بل نبی دے سسر تے نہ نبی دے یاروں دا تذکرہ. کیا کرو تو سب دنیا کو کٹھا کر کے کربلا دے ہوتے کھڑا دو کربلا تو تے ونجنی نہ دو تاکہ انہیں کو پتہ ہی نہ چلے کہ مقام مصطفیٰ کیا ہے اور اللہ تعالیٰ دے نبی دی جنہ کو قربت حاصل ہے انہوں دا مرتبہ اور مقام کیا ہے. یہ ماز کوئی گال نہیں ہے حقیقت ہے. خدا رہے اس کے ہوتے غور کرو. کربلا ایک تسلسل ہے بدر دا احد دا. پیارے مصطفیٰ کریم دے گھر دے اندر ہونا آپ کی زوجیت دے اندر ہونا یہ کتنا بڑا شرف ہے. یا نساء النبی لستن کاحد من النساء کہ رب ذوالجلال نے فرمایا اے نبی دیا عورتاں اے پیارے محبوب دے گھرانے والیاں لستن کاحد من النساء. قرآن دی نص قطعی ہے کائنات دیا عورتاں تورے برابر نہیں ہو سکتا. تو سونا دے وچوں کہیں ہک دی طرح کوئی نہیں ہوئے. باقی کائنات دے عورتاں ہک پاس تو آپ کو اشر پاس لے تو سب محبوب دا گھرانہ ہی. اور اسلام دے اندر جو عورتاں دے احکام ہیں میرے کریم آقا دی سنت ایسے سنت آگن کہ جنہیں صرف مرد دے واسطے گئے لیکن بد نصیبی کہ مرد عمل نہیں کرنے. پیارے مصطفیٰ کریم دی سنت داڑھی مبارک مالی عورتوں تو نہیں رکھوا سکتے جب ہے ہی کوئی نا سنت ادا کی میں کرنے. داڑھی حصہ مرد دے واسطے گئے اور اسلام نے جو عورتوں دے متعلق احکام رکھیں انہاں دے واسطے سنت کیا ہے. وہ سنت محبوب دے گھرانے آپ دیا پاک بیویاں اور آپ دی پاک اولاد دی سیرت دی اندر ہے. رب ذوالجلال نے فرمایا محبوب دے گھرانے والا تو سا کوئی عام نہیں دے قیامت تک آمن والے عورتوں نے تو آپ کو دیکھنے تو آنے طریقے کو اپنامنے یعنی عورتوں دے واسطے جو احکام ان انہاں دا مرکز تے محور پیارے مصطفیٰ کریم دا گھرانا ہے. سبحان اللہ. اما خدیجہ الکبریٰ پاک کی سیرت طیبہ بعد آمن والے دے واسطے اسوہ حسنہ ہے. بعد آمن والے بیٹیاں دے واسطے اپنی پیاری امی جان دا طریقہ ایو ہی دین اسلام ہے. ایو ہی در اصل پیارے مصطفیٰ کریم دے طریقے دے ہوتے عمل ہے.
تو پیارے محبوب مکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے گھرانے دے اندر آمنا، زوجیت دا شرف حاصل ہونا، یہ بہت بڑا شرف ہے۔ اور صرف اما خدیجہ الکبریٰ نہیں، پیارے مصطفیٰ کریم علیہ تحیت و تسلیم دے 11 نکاح مبارک، پیارے مصطفیٰ کریم دی زوجیت دے اندر جتنا بھی مستورات ہیں، یہ شرف رب ذوالجلال نے سب کو عطا فرمائے۔ ہاں درجہ سب دا برابر نہیں، اللہ تبارک و تعالی نے بعض کو بعض دوتے فضیلت عطا فرمائی۔ یہ پیارے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے 4 صاحبزادیاں ہیں۔ حضرت سیدہ زینب بنت محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ورضی اللہ تعالی عنہ، آپ دے شوہر دا نا ابو العاص بن نبی، لقیط انہ دا نا، اور مقسم ابو العاص بن نبی سیدہ زینب پاک دے شوہر دا نا دے نا ہے، اور وہ صحابیت دے شرف تو مشرف ہے۔ سیدہ زینب پاک دے وچوں پیارے مصطفیٰ کریم دی نواسی سیدہ امامہ ہے۔ نبی پاک دے نواسے سیدہ زینب پاک دے بیٹے حضرت علی حضرت علی بن ابی العاص بن نبی، فاتح مکہ دے موقع دے ہوتے نبی پاک علیہ السلام دے نال سواری دے ہوتے موجود ہے۔ اور ایویں ہی حضرت سیدہ رقیہ، انہاں دا نکاح حضرت عثمان غنی دے نال، اور بدر والے ایام دے اندر انہاں دا بھی سال ہوئے، سیدہ رقیہ پاک انہاں دے بھی سال تو بعد وال سیدہ ام کلثوم نبی پاک علیہ السلام دی لخت جگر، نبی پاک نے انہاں دا نکاح بھی حضرت عثمان غنی دے نال کیتے، اور آپ نے فرمایا میں اپنی مرضی نہیں کیتی، اللہ نے ایویں حکم فرمائے کہ میں اپنی دوجی بیٹی دا نکاح بھی عثمان غنی دے نال کر لیا۔ سیدہ خاتون جنت پاک، لخت جگر بیٹیاں سب محبوب جائیں، لیکن رب ذوالجلال نے 4 صاحبزادیاں دے وچوں سب تو اعلیٰ شرف، مرتبہ اور مقام حسنین کریمین دی پیاری امی جان جنابہ سیدہ فاطمہ الزہرا کو عطا فرمایا کہ آسمانہ تو فرشتہ نبی پاک فرمیدن جڑا زمین دے ہوتے پہلے کدی نہیں آیا، اللہ کو اجازت طلب کی تھی، آیا کیوں ہے فرش زمین دے ہوتے سلام پیش کرنا ہس، اور نال وہ خوشخبری دیونا چاہتا ہے۔ اس فرشتے نے آکے دسا اے محبوب آسمانہ دے اندر اس گل دے چرچے پہ ہوندن کہ تواڈی بیٹی فاطمہ الزہرا سیدۃ نساء اہل الجنہ، تمام جنتی عورتوں دی سردار ہے، اور یہ بھی چرچے پہ تھی دن آسمانہ دے اندر کہ تواڈے نواسے حسن اور حسین یہ جنتی جوانہ دے سردار ہیں۔ اس ماہ مبارک دے اندر چونکہ یہ ایام وصال ہیں، اس مناسبت دے نال برکت دے واسطے، چونکہ یہ سارا ایمان ہے جیڑا پیارے مصطفیٰ کریم دے اصحاب کا منکر ہے، اس دے نال بھی سارا کوئی تعلق نہیں، اور جیڑا پیارے محبوب دی آل دا دشمن ہے اس دے نال بھی اہل سنت دا کوئی تعلق نہیں، اور بعض نفست تک نہیں، سارا انہاں دے نال تعلق ہے بھی نہیں اور ہونا بھی نہیں چاہیے۔ جیڑا پیارے مصطفیٰ کریم دے سسر صدیق اکبر پاک حضرت عمر بن خطاب پیارے مصطفیٰ کریم دے یاروں دا دشمن ہوئے، جیڑا محبوب دے یاروں دا دشمن ہے، سادہ یار کی میں بن سکتے ہیں، اور جیڑا محبوب دی آل دا دشمن ہے تو ساکسو کون نبی دی آل دا دشمن ہے، منہ چڑھ کے ایمیں تو کوئی نہیں علا سکتا، لکھے کتابوں دی اندر خارجیہ نے، اور اس کتاب دا ہوتے پابندی ہے، اور اسی حوالے دی وجہ کو میں گرفتار بھی تھیا، لیکن انہاں دا جو جرم ہے وہ بیان کرنے مرتے دم تک بیان کرے دے راسو۔ انہاں خارجیوں نے اپنی کتاب کے اندر لکھے، انہاں دے بابو نے انہیں کہ امام حسین دے کول غلطی تھی ہے، یزید حق دا خلیفہ ہے، امام حسین کو چاہیے یزید حق دا ہوتے بیعت کر گنیا، آج جڑے حسین دے نعرے مار کے تواڈے اگوں مسلح ہوتے ودے کھڑ دن، انہاں اپنے کتاباں دے اندر لکھے سادہ حق دا خلیفہ یزید ہے، تیری مرضی یزید کو امام بڑا یا امام حسین دے پیروکار کو اپنا امام بڑا، تیری اپنی مرضی، لیکن سوچ اپنی سمت اپنا قبلہ ٹھیک رکھ، اس واسطے کہ قیامت دے دن نبی پاک